السلام علیکم۔ ہاں جی ویرو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ سب خیریت اے؟ لو جی، اج دا ولاگ شروع کر رہے آں۔ ایہہ دیکھو، چھوٹا بھانجا آ میرا، تے ایہنوں بڑا شوق اے ولاگ بناؤن دا۔ کہندا جی مینوں وی ولاگ چ لیاؤ۔ میں کہیا ٹھیک اے۔ اج دا ولاگ بڑا ایہدے نال چلے گا سارا دن، بڑا اچھے طریقے نال دیکھنا تے انشاءاللہ مزہ آئے گا۔ ہور سناؤ، ٹھیک ٹھاک سب خیریت نال اے؟ تے ایہہ بندہ جیہڑا نا سپیشل بھائی پنڈوں آیا وا ایتھے ولاگ بناؤن واسطے۔ ہاں، چیک کرو پھلاں دے وچ۔ بھائی، پچھے نوں جا نا ذرا، فٹ ہو رہے، لوکاں نوں پتہ لگے پھل توں ویکھن آیا لاہور وچ۔ ایدھر نوں آ ہن میرے ول نوں۔ ایہہ آ گیا پارک دے وچ۔ بلال، سنا کیسا لگ گیا؟ دس، کیسا لگ رہیا تینوں؟ ٹھیک آ؟ مزیدار؟ اگے اگے آ کے بول، اچی اچی بول۔ ہاں بئی، کداں سیر سور ہو رہی اے؟ ہاں جی۔ سردی ہے کہ نہیں؟ ہیگی آ۔ زیادہ، گھٹ؟ زیادہ۔ پنڈ سردی زیادہ کہ ایتھے شہر؟ شہر۔ شہر۔ پنڈ زیادہ ہوندی آ کہ شہر کتھوں ہوندی؟ ایتھے تاں بھائی گرمی زیادہ۔ تے ہن کی کی توں دیکھنا چاہندا ایتھے، دس دے مینوں منٹ مار۔ کچھ وی نہیں۔ فیر فائدہ کی ہویا شہر آؤن دا تیرا؟ دس۔ نھیرا نھیرا نہیں نظر آ رہیا؟ ہاں؟ ہاں جی۔ عینک۔ ہاں جی۔ نویں نویں نہیں لگدی، پرانی پرانی لگدی۔ صحیح اے، بڑی زبردست ہیگی اے نا۔ چلو، عینک لینے آں، دیکھدے۔ ایہہ وی صحیح اے۔ اوہ والی ہلکی سی، ایہہ والی ذرا اچھی اے، ایہہ والی ٹھیک اے۔ لاہور آ گئے آں تے لاہور آ کم شروع کر دتا۔ شیشے کٹوان واسطے اج آئے آں وسیم کولوں۔ ایہہ وسیم تاں تہانوں پتہ پرانا بیلی اپنا، تے ایہدے کولوں تے ملتان بڑے ذلیل ہوئے آں 4 دن۔ شکر اے اللہ دا، چلو کم ختم کر کے آ گئے۔ ملتان گئے سیگے، سکائی لائٹاں سیگیاں وسیم۔ اچھا۔ اوہ لا کے آئے آں۔ کرتیاں مکمل؟ ہاں، کر رہے آں۔ اچھا۔ کٹنگ کرنا۔ پنج شیشے سیگے۔ اچھا۔ ہاں۔ ایہہ ماشاءاللہ دیکھو، ڈھیر لگے نیں شیشیاں دے ایتھے۔ ملتان کم بڑا تے ٹیمپرڈ والی مشین ہے نہیں گی۔ اچھا۔ میں کہندا تباہی دے شیشے آ اوتھے، لیکن پتہ نہیں کیوں نہیں لایا ہویا اوہناں نے۔ ہاں؟ حالانکہ ایڈا وڈا شہر اے، ٹیمپرڈ دی مشین اک ادھا لا دیوے بندہ۔ کٹنگ چیک کرو جی وسیم دی ذرا۔ لے جا ایہنوں اودھر ہی جدھروں لیایا۔ ٹھیک اے۔ واہ، کیا بات اے۔ ٹھیک اے، سکریپ دا۔ ٹھیک اے، دو پیس میرے کٹ تے رکھ دیویں اوتھے، دوئے لمیاں پٹیاں سائیڈ تے میں لے جاں گا فیر۔ ایہہ میں پالش کرا لواں ایہناں دیاں ٹکراں، پالش کرا کے۔ او چاہ پی بھائی، چاہ۔ کتھے؟ لو جی، ٹھیک ہو گیا۔ شیشے کٹوا لئے نیں۔ شیشے ہن میں دینے مشین پالش والی تے، پالش والی تے دے کے اگے فیر چلانے۔ ٹھیک اے، بازار سارا جیہڑا شیشے والا اے، تہانوں دکھاواں گا۔ ماشاءاللہ کنا شیشہ پیا اے، ٹھیک اے نا؟ مزہ اے کم دے دیکھ کے اپنا دکھانا ہوندا، اوہنوں وی تسیں نہیں سپورٹ کردے۔ اسیں کنیاں گندیاں ویڈیو بنانے آں، تسیں ایہنوں دسدے کہ یار سپورٹ کریا کرو۔ بس زیادہ نہ کردیں۔ ٹھیک جناب، اج سردی جیہڑی لاہور چ نا، بڑی تیز سردی اے، تے اج فیر مچھی دا پروگرام بن گیا۔ ایہہ دیکھو، ایہہ دھو دتی، کیسی چمک رہی اے، دیکھدی اے نا؟ ایہہ چمکن والی کیوں آ کہ دھو رہیا اجے میں، دھو کے تے فیر ایہناں نوں تے اج کرنی آ فرائی۔ اودھر بنایا سی سالن۔ تے اج جڑے رہو ذرا، دیکھدے آں سارا کجھ، تہانوں ولاگ کردے آں سینڈ، شیئر تے ہیپی ٹو you. ہاں جی، لو جناب، ایہہ آئے نیں پروہنے تے مچھلی اج لے کے آئے آں تے ایہناں نوں کھوانی۔ تسیں مچھی کھا لیندے او؟ ہاں جی۔ تے کتھوں آئے او؟ اسیں چیچہ وطنی۔ تے پنڈ کیہڑا تہاڈا؟ اڈا چاندنی چوک۔ اڈا چاندنی چوک۔ پنڈ دا ناں دسو بھا جی۔ اڈا چاندنی چوک۔ 7 اپ۔ ہاں؟ 108 7 اپ۔ 108 7 اپ؟ ہاں جی۔ واہ جی واہ۔ توں کیہڑے سکول کلاس چ پڑھدا؟ 3۔ تے توں؟ 3۔ توں وی 3 چ؟ ہاں جی۔ ایہہ کی چکر آ، تسیں جڑویں تے نہیں جیہڑا 3، 3 چ آ؟ تے کزن آ دوویں آپس چ بھائی، پروہنے جیہڑے آئے ہوئے آ۔ تے موٹر وی بھر گئی آ، اوہ وی بند کر آواں میں کیہا نال ای۔ تے ایہہ تہانوں دسن دا مقصد اے، سردی اے بڑی، چھٹیاں ہوئیاں وا نیانیاں نوں، تے چھٹیاں دے وچ جیہڑا سیر سپاٹا کردے پھردے نیں۔ ایہہ عبدالوہاب اے تے ایہہ بلال صاحب نیں ایہناں دا۔ تے مچھی کھان ایہناں دی بندی پئی آ، اوہ وی تہانوں سارا ولاگ دیکھنا۔ لو جی، مصالحہ دتا لا، مرچ بنا کے مصالحہ بہترین۔ ایہہ دیکھو، نمبو پائے نیں، تھوڑا جیہا ویسن پایا، باقی کالی مرچ پائی اے، نمک پایا اے تے سارا مصالحے مکس کر کے لا دتے نیں۔ لا کے تے ایہنوں ادھا گھنٹہ کم از کم تے رکھاں گے نا، اس توں بعد فیر ایہنوں تلاں گے، اس توں بعد مزے آن گے مزے، جدوں فیر کھاواں گے۔ ٹھیک ہو گیا؟ اج دا ولاگ تسیں مگر مگر میرے۔ کیہنوں بلاؤنا؟ ڈاکٹر فاروق نوں۔ اوہنوں کاہتوں بلاؤنا جی؟ ہیں؟ کاہدے توں؟ توں نہیں کھا سکدا، میں تینوں دسیا۔ توں بابا لے ای نہیں سکدا۔ اوہ ہے ای بڑا ٹھنڈا۔ ایہہ بابا ارشاد اے جی، بابا ارشاد اے۔ ایہہ کہندا توں نہیں کھا سکدا فروٹ۔ ایہنوں میں کہیا توں کھا سکدا، ایہہ کہندا نہیں کھا سکدا۔ ایہدا وی حساب لاؤ۔ ایہہ بازار دے وچ بندہ بڑا گڈ اے۔ ایہدے کولوں لئی دے آ فروٹ شروٹ جا کے فیر کھائی دا تے بندہ چنگا۔ میں انتظار کر رہیا سی مشتاق صاحب دا تے مشتاق صاحب اجے تک کتھے رہ گیا مشتاق صاحب؟ باربیکیو والا ہالے۔ باربیکیو والا اجے ڈمچیاں بنا لاندے۔ باہر جی دھواں لایا اوہنے اجے بس۔ باربیکیو والے نے اجے دھون ای لائی اے بس۔ کیوں ارشاد بھائی، تہانوں کوئی کم ہور وی آ؟ بس کہ صبح دے بیٹھے لیپ ٹاپ تے، تے دیکھی جاندے آ ڈرامے۔ کی دیکھنا آ وی؟ مومو والا؟ ہیں؟ ایہہ مومو والا وا؟ بلبلے۔ او بلبلے۔ نا، بڑی گل بلالی دی اے۔ کو باہر کی آ؟ ٹھنڈ آ؟ باہر ٹھنڈ بہت آ۔ تے ایتھے اگے کیہڑا لا کے بیٹھا سی کارٹون؟ اگے سیگا شیوا، شیوا۔ ہیں؟ شیوا۔ شیوا۔ میں کہندا کیا بات اے تہاڈی، بس ایسے کم تے صبح دے چھائے پئے نیں، ہیں۔ چلو بھائی لگے رہو، پروہنے آئے او، اسیں تہانوں کی کہہ سکدے ہاں۔ ٹھیک اے۔ لو جناب، مصالحہ لگ گیا، وچ وڑ گیا۔ ہن ٹائم دتا سی، ہن لگے نیں تلن واسطے۔ ہن تل کے آ مچھی نوں، میں کہندا مزے مزے، نا صاحب، مزے مزے مچھی دے۔ مچھی سردیاں چ کھانی چاہیدی اے تاکہ گرمی جیہڑی نا بندے دے جسم چ پیدا کردی۔ ٹھیک اے نا؟ چیک کرو ذرا، چیک کرا، چیک کروا، چیک کروا، چیک۔ مطلب سیک ذرا۔ ٹھیک اے، چلو۔ ہاں جی، لو جی، دیکھو، مچھی تلی گئی اے، تل ہو رہی اے۔ کیسی اے؟ اوئے ہوئے ہوئے، مزیدار، کیا مزیدار اے۔ نہیں تاں منہ دے وچ پا، کھا کے چیک کرو۔ ایدھر جیہڑا ہے وی چنگا ایہنوں۔ ایدھر وی پروہنے آ دکھا، پروہنا۔ نا، نا، سچی کہندا،